پلانٹر ہال فار سیل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تردے پہ یوٹیوب چینل سامل ورشا 270۔ اے سارے کنے پلانٹر ہال لاتے، اے فار سیل ہے، بالکل صاف ستھرا بغیر رنگ تو بالکل نواں پلانٹر ہے، اے فار سیل ہے۔ اے دے گنو پلانٹر دے مکمل کنڈیشن، بالکل صاف ستھرا موٹا مٹیریل لگا ہوا ہے، بالکل صاف ستھرا پلانٹر لاتے، اے فار سیل ہے۔ اے دے گنو پلانٹر دے مکمل کنڈیشن تو ویزٹ کرنے پہ تھے، بالکل نواں پلانٹر لاتے، اے دے گنو پلانٹر دے مکمل کنڈیشن، بالکل صاف ستھرا پلانٹر لاتے۔ کہیں بھی راوی گن لاؤ تو سانا رابطہ کرے، بالکل مناسب قیمت نال مل گئے سی۔ اے دے گنو پلانٹر دے مکمل کنڈیشن، بالکل صاف ستھرا جنن بہترین مٹیریل لاتے، ہن دی ڈیمانڈ ہے لاکھ روپے موقع تے کم پیچھے تھی وے سی۔ اے دے گنو مکمل کنڈیشن تو ویزٹ کرنے پہ تھے، بالکل صاف ستھرا پلانٹر لاتے، پلانٹر ہل اے دیکھنا، بالکل صاف ستھرا لاتے، اے فار سیل ہے، اس بالکل جینن کلر جینن حساب لاتے۔ ساڈے چینل کو لائک تو سبسکرائب لازمی کرے تاکہ آمنے والے ویڈیو تو بآسانی مل سکیں۔